السلام علیکم جی دا انگو کی باران دا اظہار علی و تیل اللہ سیکیورٹی گارڈ اور دا سکول والا اوڈ کی شبوزاک اندر چھولا دا چھولا نارین باران شروع دے او زنانا اسکیوز می دا مشیمان چوٹی شوا دا وقت سو دا شان آواز ملک دکان کی ناسی دا سخی دا مرالی دا پتر دا آجی والا دکان اور پی دا وقت سو پی دا آجی دے دا شپید لالا دے تیو باخا دا چاتری دے زنانا دی دا وقت سو باران شروع دے باران دے دا موسم دا لیشان دا آسمان اورا دے پرخے ناری وخنشتا دا زار اسپتال نیمگڑے پاتے دے ایمان بارا نیمگڑی پاتے دے جوڑی گئے پا دیختے اینا 87 سالی وشو دا جان آگا 25 سال باستور زونا راغلو دا ہم سفرانو دا اوڑ گی اوکسو دا پولیس والا دا محول دا لختی و سفرانو دا گلی لختی اوکسو یا دا سو یا دیگی دو بیل اختی ما پویر شی یا دو بیل اختی ما اوکسو یا باران شدو یا دا گورا دا مات شوی دا سکول مخ اور زی مات شوی دا تاسو جی مخ کی پاس کو اتخال جنگون رکی را والا جنگون نیشتا ورے زومنگ